بسم اللہ الرحمن الرحیم انما یخشی اللہ من عبادہ العلماء ان اللہ عزیز غفور صدق اللہ العظیم۔ تمام قسم دی حمد و ثنا حمداں ثناواں اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے وہ ازل تو کلہ ابد تک کلہ رہے گا۔ او دی ذات صفات کمالات بادشاہی شہنشاہی وڈیائی یکتائی دی اندر کوئی شریک نہیں۔ واحد آہد اور یکتے لجپال غریب نواز غوث اعظم کائنات ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر۔ او اللہ کنی کو دور ہے، اللہ فرماندے نے نحن اقرب الیہ من حبل الورید، اے حضرت انسان اسی تواڈی شاہ رگ نالوں بھی زیادہ قریب ہاں۔ مینوں اور تیانوں نیند ہوندی ہے اور نیند دی ابتدا دا نام ہے اونگ ہوندی ہے۔ اللہ دی ذات ایک ایسی ذات ہے، نیند اونا بڑی دور دی بات ہے، انہوں کدے اونگ بھی نہیں آئی۔ لا تاخذہ سنۃ ولا نوم، او دی ذات ہے۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام اعظم قائد اعظم راہگیر عالم شفیع اعظم مکہ دے در یتیم چندہ دے روپ سندر و سروپ امامنا فی الدنیا و امامنا فی الجنہ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وبارک وسلم دی ذات مقدسہ تے اللہ پاک کروڑاں درود و سلام دی برکھا نازل فرمائے اور دعائیں بھی فرما لو۔ اللہ پاک دی دا صحابہ اکرام تابعین اعظام اولیاء اکرام شہداء اسلام دیاں قبرانوں اللہ پاک جنت دی کیاری بنائے، جنہاں نے دین اسلام دی آبیاری واسطے اپنا تن من دن خالصتاً اللہ دی رضا واسطے نشاور کیتے، اللہ انہاں دی محنتاں قبول فرما کے جنت جامدہ ذریعہ اور سبب بنائے۔ سامعین محترم، میں آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر امام اہل سنت خطیب اسلام شہید ملت حضرت علامہ احسان الہی ظہیر رحمت اللہ علیہ ایک اہد ساز شخصیت نے اور جنہاں نے اپنی زندگی دے اندر نبی پاک علیہ السلام دی ختم نبوت دی وکالت کیتی ہے، جنہاں نے اپنی زندگی دے اندر رب دی توحید دا ڈنکا بجایا ہے، جنہاں نے اپنی زندگی دے اندر صدیق دی صداقت نو بیان کیتا ہے، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اونا دی وکالت کیتی ہے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے حیات دا تذکرہ کیتے، علی پاک دی شجاعت دا تذکرہ کیتے۔ دعا فرماؤ اللہ پاک دی ذات علامہ ظہیر دے دراجات بلند فرمائے۔ اور سب تو پہلا قرآن پاک اندر دلیل ہے، قرآن پاک نے نبی پاک علیہ السلام تو پہلے جڑے گزر چکے نے انبیاء علیہم السلام دا تذکرہ
اللہ پاک دی ذات نے قرآن مبین اندر ارشاد فرمائے نے، اور اللہ پاک دی ذات نے نبی پاک علیہ السلام دے اون تو پہلا کچھ اچھے لوگاں دا تذکرہ بھی قرآن پاک اندر کیتا ہے، اور برے لوگاں دا انجام بھی اللہ پاک نے قرآن اندر بیان فرمایا ہے۔ اچھے لوگاں دے واقعات، انبیاء علیہ السلام دے واقعات اللہ پاک نے بیان فرمائے، وَذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم، یاد کرو پرانے لوگ انبیاء علیہ السلام دے تذکرے اللہ پاک نے بیان فرمائے، اور پھر کیتے اللہ پاک دی ذات نے سیدنا ابراہیم علیہ السلام دا تذکرہ بیان کیتا ہے، اور کیتے اللہ پاک دی ذات نے اس مقام تے نمرود دا بھی ذکر کیتا ہے، اور کیتے اللہ پاک دی ذات نے موسیٰ علیہ السلام دا تذکرہ کیتا ہے اچھیاں لوگاں دا، پھر اپنے آپ نو رب کہلان والا فرعون نمرود دا بھی اللہ نے ذکر قرآن اندر ارشاد فرمایا ہے۔ اور پھر نبی پاک علیہ السلام دی احادیث مبارکہ دا مطالعہ کیتا جائے، نبی پاک علیہ السلام نے اپنے اون تو پہلا دے اچھے لوگاں دا بھی ذکر کیتا ہے، اور برے لوگاں دا بھی نبی پاک علیہ السلام نے تذکرہ کیتا ہے۔ اچھے لوگاں دیا گلاں کیتیاں جان، انہاں دا تذکرہ خیر کیتا جائے، انہاں دی بلندی درجات واسطے دعا کرنی چاہیے، اور سانو نصیحت حاصل کرنی چاہیے، سبق حاصل کرنا چاہیے کہ اسی انہاں دیا زندگیاں تو کچھ سکھ کے جانا ہے۔ اللہ پاک دی ذات سانو صحیح معنیاں دے اندر اپنے اسلاف دیاں زندگیاں دا مطالعہ کرن دی، اور انہاں دے نقش قدم تے چلن دی اللہ توفیق عطا فرمائے۔ اور پھر حدیث مبارکہ دے اندر نبی علیہ السلام نے برے لوگاں دا، گندے تے پیڑیاں لوگاں دا بھی تذکرہ کیتا ہے کہ جڑے لوگ رب دی نافرمانی کرنے والے، اللہ پاک دی ذات نے انہاں دا انجام کی کیتا ہے۔ آئیے ذرا توجہ میرور رکھیے، رب دا قرآن میرے پیغمبر دے سینہ پاک دے آج ضرورت ہے اپنے گھر والیاں، اپنے نوجوانوں، اپنے پترانوں، اپنے علاقے اندر، اپنی مسجد اندر، اپنے ادارے اندر، اپنے سکولاں تے یونیورسٹیاں دے اندر اپنے اسلاف دا تذکرہ کرنا چاہیے، تاکہ سانو پتہ ہوئے کہ ساڑھے اسلاف نے دین دی آب یاری واسطے اور کسے نہ کرو ڈرے نے، نہ چکے نے، نہ بکے نے، بلکہ رب دی توحید دا ڈنکا بجایا ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن سنیے، اللہ دا قرآن میرے مرشد پاک دے سینے پاک دے اللہ فرماندے نے، بسم اللہ الرحمن الرحیم، انما یخشی اللہ من عبادہ العلماء، ان اللہ عزیز غفور۔ بے شک اللہ کو ڈرنے والے علماء نے، اللہ اکبر کبیرہ۔ آؤ نا میں دسنا چاہنا ہاں، آج ضرورت ہے معاشرے دے اندر دسیا جائے امام بخاری رحمت اللہ علیہ کون نے، آج ضرورت ہے دسیا جائے نا کہ امام مسلم رحمت اللہ علیہ کون نے، آج ضرورت ہے معاشرے دے اندر دسیا جائے نا امام ترمذی رحمت اللہ علیہ کون نے، آج ضرورت معاشرے دے اندر دسیا جائے نا امام ابن حجر اسقلانی رحمت اللہ علیہ کون نے، امام ابن کثیر رحمت اللہ علیہ کون نے، امام بغوی رحمت اللہ علیہ کون نے، آج ضرورت معاشرے دے اندر دسنا چاہیے امام مالک رحمت اللہ علیہ کون نے، امام شافعی رحمت اللہ علیہ کون نے، دسنا چاہیے شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ کون نے، دسنا چاہیے
چاہیے حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ کون نے، مولانا داود غزنوی رحمت اللہ علیہ کون نے، مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ کون نے، آئیے نہ دسنا چاہیے کہ مولانا محمد حسین شغپوری رحمت اللہ علیہ کون نے، دسنا چاہیے مفسر قرآن مولانا محمد حسین شغپوری کون نے، اور دسنا چاہیے کہ مولانا نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ کون نے، آج دسنا چاہیے کہ علامہ احسان علی ظہیر رحمت اللہ علیہ کون نے، آج نوجواناں نو دسنا چاہیے، اپنی اولاد نو دسنا چاہیے کہ مولانا حبیب الرحمان یزدانی شہید رحمت اللہ علیہ کون نے۔ آئیے نظرہ سنیتے آنال کون علامہ احسان علی ظہیر رحمت اللہ علیہ، نبی پادی ختم نبوت دا وکیل احسان علی ظہیر، اللہ اکبر کبیرانا، انہا اللہ والیاں دا ذکر کرنا چاہیے۔ آج سانو جناب دسیا جامدہ ہے گلوکاران دا ساڑے نوجواناں نو علم ہے، او کرکٹ دی ٹیم دا ساڑے نوجواناں نو علم ہے، او کبڈی دی ٹیم دا ساڑے نوجواناں نو پتہ ہے، اور نہیں پتہ تے عشرہ مبشرہ دا نہیں پتہ، نہیں پتہ تے بدر تے احد تے خندق تے خیبر والیاں دا نہیں پتہ، اور جناب سانو دسیا جامدہ ہے گلوکاران دا اداکاران دا نہیں، اگر سانو دسیا گیا ہے امام المحدثین دا نہیں دسیا گیا ہے، نہیں سانو دسیا گیا پیغمبر دی ختم نبوت دا نہیں دسیا گیا، نہیں دسیا گیا پیغمبر دی سیرت دا نہیں دسیا گیا، آئیے ضرورت ہے معاشرے والیاں نو دسنا چاہیے کہ العلماء ورثۃ الانبیاء، اللہ اکبر کبیرہ، انبیاء دی وراثت جیڑی ہے جگیر نہیں، دولتہ نہیں، پلاٹ تے مربع تے جائیدادہ نہیں، بلکہ رب دا قرآن ہے، سنے محمد دا فرمان ہے، اللہ اکبر کبیرہ۔ علامہ احسان علی ظہیر رحمت اللہ علیہ کون ہے، سیالکوٹ دی سرزمین نے دو علامیاں نو جنم دیتا ہوئے، پاکستان دی سرزمین اندر سیالکوٹ دے اندر اے جناب دو سپوت ایسے پیدا کیتے نے جنہاں نو دنیا علامہ دے نام تو جان دیئے۔ پہلے علامہ محمد اقبال رحمت اللہ علیہ نے جنہاں نے پاکستان دا تصور بیان تے پیش کیتا، اللہ اکبر کبیرہ، تے دوسرے کون نے علامہ احسان علی ظہیر رحمت اللہ علیہ جنہاں دے دادا جان دا نام ہے شیخ احمد دین رحمت اللہ علیہ، کپڑے دے تاجر سن، بڑے ایمان والے تاجر سن، اللہ اکبر کبیرہ۔ انہاں نو اللہ پاک نے اکلوتا پتر عطا کیتا ہے جیدہ نام ہے ظہور علی ظہیر رحمت اللہ علیہ۔ علامہ احسان علی ظہیر رحمت اللہ علیہ دے باپ نے نا ایک وقت وہ بھی آیا ہے، ہجے شادی نہیں ہوئی، نوجوانی دی عمر ہے، میر ابراہیم سیالکوٹی رحمت اللہ علیہ درس حدیث دے رہے نے، علامہ صاحب رحمت اللہ علیہ دے والد بھی اے درس سن دے پینے، تے میر ابراہیم سیالکوٹی رحمت اللہ علیہ نے دسی ہے دین والیاں نو اللہ نے کنیاں عزتاں عطا فرمائیاں نے، درس دیتے ہے العلماء ورثۃ الانبیاء، جڑا بندہ دین دا خادم ہے او دی قدر کی ہے، او دی عظمت کی ہے، او دی شان بیان کیتی ہے۔ تے ایتھے شیخ ظہور الہی بھی بیٹھے نے تے دل ہی دل اندر فیصلہ کر لیا ہے تے دعا مانگ دینے رون دینے، اللہ مینو پتر دیویں گا تے میں تیرے دین واسطے وقف کر دیاں گا، اللہ اکبر کبیرہ۔ پھر وہ بھی ویلا آئے، وہ بھی کڑیاں آئیاں نے، شادی تو بعد اللہ پاک دی ذات نے پتر عطا کیتے، پہلا پتر عطا کیتے تے نام کی رکھیا احسان علی ظہیر، اللہ اکبر کبیرہ۔ احسان علی اللہ دا احسان، نام بھی اسلامی روحانی رکھیا ہے، اللہ اکبر کبیرہ۔ ایک دن نا علامہ احسان علی رحمت اللہ علیہ دی دادی جانو خواب ہوندی ہے، خواب آئی ہے کہ کمرے دے اندر ایک بلب ہے جے دی روشنی ود دی جاندی ہے، اللہ اکبر کبیرہ۔ آنکھ کھلی ہے تے اے دی تعبیر مولانا میر ابراہیم سیالکوٹی رحمت اللہ علیہ، جان دیو میر ابراہیم سیالکوٹی رحمت اللہ علیہ کیڑی شخصیت نے، پیر مہر علی شاہ
रहमतुल्लाह अलैह ने जिन्हां दे पिछे नमाज़ां पढ़ियां, जिन्हां दी इक्तदा दे नमाज़ां अदा कीतियां, ओने मीर इब्राहिम सियालकोटी रहमतुल्लाह अलैह जिन्हां ने 30 दिनां दे अंदर कुरान मजीद नूं हिफज कीता है, ओने मीर इब्राहिम सियालकोटी रहमतुल्लाह अलैह दुआ फरमाओ अल्लाह पाक दी ज़ात सियालकोटी साहब दे सगीरा कबीरा गुनाहां नूं मुआफ फरमा के जन्नत दा बगीचा बना दे। अल्लाह अकबर कबीरा। रोजाना एक पारा याद करते शाम नूं मुसल्ले ते सुणाउंदे। मीर इब्राहिम सियालकोटी रहमतुल्लाह अलैह दे कोलों ख्वाब दी तबीर पूछी गई ते मीर इब्राहिम सियालकोटी रहमतुल्लाह अलैह फरमान लगे अल्लाह पाक दी ज़ात तुहाडे घर अंदर एक ऐसा बच्चा जन्म लेने वाला है जिहदे कोलों अल्लाह दीन दा काम लेगा, रब दी तौहीद दा काम लेगा, खत्मे नबुव्वत दा काम लेगा, और जेदी रोशनी फैलदी जाएगी ते अल्हम्दुलिल्लाह आज भी उन्हां दी रोशनी फैलदी जा रही है। भला मेरा तुहाडा उन्हां नाल की तल्लक है? ना साडी बरादरी, ना साडे खूनी रिश्तेदार, बल्कि एक कलमे दा तल्लक है उन्हां दे नाल कि आज उन्हां दा नाम इस मिंबर ते लिया जा रहा है। अल्लाह अकबर कबीर। ते फिर एक वक्त वो भी आया कि 31 मई 1940 दी अंदर अहमदपुरे दी अंदर अल्लामा एहसान लईदही रहमतुल्लाह अलैह दिन जुमेरात दे वलादत होई। अल्लाह अकबर कबीरा। फिर सुन्नत रसूल दे मुताबिक अकीका कीता गया, नाम रखिया गया। अल्लाह अकबर कबीरा। अज मावा न्याणे जमदियां दुआ कर दियां ने पुत्र जज लगेगा, पुत्र वकील लगेगा, पुत्र MP MN वजीर ते मशीर बनेगा, लेकिन ये भी मां है हाथ चुक चुक दुआवां कर दिए अल्लाह मेरे एहसान लई ज़हीर नूं हाफ़िज़े कुरान बना दे, अल्लाह हाफ़िज़े हदीस बना दे, अल्लाह मुफस्सिर कुरान बना दे। अल्लाह अकबर कबीरा। अल्लाह सानू इहो जिहियां दुआवां करन दी औलाद दे हक अंदर तौफीक अता फरमाए। ये दुआवां कीतियां फिर मां दियां दुआवां अल्लाह पाक ने कबूल फरमाइया। हजे 7 साल की उम्र है, 7 साल की उम्र खेडन की उम्र है। साडे बच्चे इस उम्र अंदर गालां कढदे, कार्टून वेंदे, और VCR ते फिल्मां ते मैच वेखदे। वाह लामा मैं तेरी अजमत तो कुर्बान जावा। 7 साल की उम्र है ते बाप ज़हूरे लाई ने उंगली तो पकड़ के ते मदरसे अंदर हिफज़े अदारे अंदर दाखिल करवाया। फिर अल्लामा एहसान लईदही रहमतुल्लाह अलैह पढ़ते होंगे बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर्रहीम। 7 साल की उम्र है, कुरान हिफज करना शुरू कर दिता है। इधर उम्र 9 साल हुई है, अल्लाह पाक दी ज़ात ने सीने दे अंदर कुरान जमा कर दिता है। 9 साल की उम्र अंदर रमजानुल मुबारक दा महीना आया। एहसान लईदही रहमतुल्लाह अलैह ने अल्लामा ज़हीर ने मस्जिद दे अंदर रब दा कुरान सुनाया। अल्लाह अकबर कबीरा। 9 साल की उम्र अंदर पहला मुसल्ला अल्लामा एहसान लईदही ने सुना दिता है। 9 साल की उम्र ते रब ने सीने के अंदर कुरान जमा कर दिता है। और जान दियो जेदे सीने के अंदर रब दा कुरान है, कबर विच चला जाए मना मिट्टी पा दे होना, ओदे जिस्म नू कबर दी मिट्टी नहीं खांदी, क्योंकि दे सीने के अंदर रब दा कुरान है। ये अजमत मिलिया ने कुरान की वजह तो। अल्लाह अकबर कबीरा। फिर एक वक्त वो भी आया है, कुरान पाक हिफज कीता ते अल्लामा साहब दे वालिदे मोहतरम ने उंगली तो पकड़ के गुजरांवाले जामिया इस्लामिया मुहम्मदिया के अंदर दाखिल करवाया है कि पुत्रा हुण तू कुरान पढ़े है, हुण इस कुरान की तशरीह भी पढ़ ले, तफसीर भी पढ़ ले। अज रब दा कुरान पढ़े ते मुहम्मद दा फरमान भी पढ़ लेना। अल्लामा साहब ने जामिया इस्लामिया दे अंदर गुजरांवाले दे अंदर दरसे निज़ामी अल्लाह अकबर कबीरा तलीम शुरू कर दी है। उथे भी पढ़े ने और लोग बयान करते ने। अल्लामा साहब रहमतुल्लाह अलैह ने दौरे तालिबे इल्मी दे अंदर मसाजिद ते मदारस दे अंदर है ना ज़कात फंड हुंदा है, वो ज़कात दे विचों इन्हां नूं खाना खिलाया जाता है और तालिबे इलम जिहड़े उत्थे बह के खांदे ने जायज़ है, दीन इजाजत दिंदे और देना चाहिए। इन्हां मसाजिद और मदारस नूं ये सदका ज़कात देनी चाहिए, मुस्तहिक ने।
لیکن واہ علامہ میں تیری عظمت تو قربان جاواں. شیخاں دے پتر نے تے والد نے آکھیا کہ میرا پتر ایتھے پڑھے گا لیکن ایتھوں زکات دا مال نہیں کھائے گا. کیوں کہ رب نے سانو دیتے تے ساڈا دل اے کردے کہ احسان لئی میرا پتر مدرسے اندر پڑھے تے کھانا بھی لاہور دے وچوں پک سیالکوٹ دے وچوں پک کے علامہ صاحب واسطے گجرانوالے دے اندر جائے گا. 60 کلو سفر بن دے. پھر انہاں دے کہ ملازم نے شیخ منیر اللہ اکبر کبیرہ او دس دے نے کہ میں علامہ صاحب رحمت اللہ علیہ واسطے گڈی دے اندر کھانا تیار کروا کے روزانہ لے کے جانا واپس ہونا. اور لوگ ویکھ کے دسیا کردے سن گڈی علامہ احسان دا کھانا لے کے جا رہی ہے. اور جنہاں نے تربیت یہو جی کیتی ہوئے جنہاں نے رزق حلال کھادا ہوئے اور پھر جنت البقیع دے مہمان بن دے نے. اللہ اکبر کبیرہ. اور پھر ایک وقت وہ بھی آیا ہے کہ فیصل آباد دی سرزمین جامعہ سلفیہ حاجی آباد دی اندر بھی علامہ صاحب رحمت اللہ علیہ نے سند فغار فراغت حاصل کی تھی ہے. اے اعزاز بھی جامعہ سلفیہ نو حاصل ہے الحمدللہ. اور پھر اس میں کمرے دے اندر بھی گیا جتھے علامہ صاحب رحمت اللہ علیہ رہائش پذیر سن. اللہ اکبر کبیرہ. پھر چند دن علامہ صاحب نے ایتھے بھی پڑھیا ایتھے بھی قیام کیتا ہے. پھر اس تو بعد اللہ پاک دی ذات نو منظور ہویا نبی پاک علیہ السلام نے سینے تے اترن والا قرآن نبی پاک دا فرمان سکھن سکھان واسطے اللہ پاک دی ذات نے پسند کیتا ہے تے اللہ پاک دی ذات نے مدینے اندر بلا لیا ہے. پھر مدینہ جدو علامہ صاحب رحمت اللہ علیہ دا داخلہ ہے نا مدینہ یونیورسٹی دے اندر علامہ صاحب داخل ہوئے. اللہ اکبر کبیرہ. حجے دور طالب علمی دی اندر پہلا سال علامہ صاحب رحمت اللہ علیہ نے کتاب لکھی القادیانیہ قادیانیہ دے متعلق. اوتھے ایک پروفیسر لیکچر دے رہے سن. لیکچر دین دے نا تھوڑی انہاں کو مسٹیک ہوئی. علامہ صاحب کھڑے ہوئے فرمان لگے استاد محترم اے بات اس طرح نہیں اے بات اس طرح ہے. تے پروفیسر جیڑا سر پھڑ کے بہ گیا. اللہ اکبر کبیرہ. کون علامہ احسان علی ظہیر رحمت اللہ علیہ پیغمبر دی ختم نبوت دا ڈنکا بجان والے القادیانیہ کتاب لکھی اور لکھن تو بعد اپنے دوست احباب دے نال مشاورت کر رہے. ایک دوست کہنے لگا احسان لئی یار جڑی تو کتاب لکھی ہے نا اے تالیف دی جگہ تے تو لکھی ہے کہ متعلم جامعہ اے جناب سعودیہ دے متعلم لکھی ہے کہ تسی مدینہ یونیورسٹی دے متعلم ہو طالب علم ہو پڑھن والے ہو. اگر یار اے دی جگہ دے اگر لکھ دیتا جائے نا مدرس تے فاضل مدینہ یونیورسٹی تے کتاب نو 4 چند لگ جان گے. واہ علامہ احسان علی رحمت اللہ علیہ تیری فقاہت تے تیری ذہانت تو میں قربان جمع فرمان گے. سچائی دیکھو کس قدر ہے. فرمان گے میں تے مدرسے دا فارغ ہی نہیں تے میں تے کس طرح لکھ لاں کہ میں فاضل مدینہ یونیورسٹی ہیں. اللہ اکبر کبیرہ. تے وہ کہنے لگے چلو یار شیخ ابن باز رحمت اللہ علیہ دے کول نہ چلیے انہاں دے کول جانے ہیں. اگر اس جگہ دے مدرس لکھ لیا جائے گا تے اے دی قیمت ہور ود جائے گی. کتھے شاگرد لکھیا کتھے استاد لکھیا ہے فیصلہ تسی آپ کر لو. جدو بعد شیخ ابن باز رحمت اللہ علیہ دے کول گئے جا کے دسیا گیا اے شیخ الحدیث نے اور عرب دے مفتی اعظم نے انہاں دے کول بات گئی. فرمان اگے احسان علی ظہیر تینوں اجازت ہے کہ تو اپنی اس کتاب دیوتے فاضل مدینہ یونیورسٹی لکھ لے. فرمان اگے استاد جی میں لکھتے لواں گا اگر میں فیل ہو گیا تے پھر تے شیخ ابن باز رحمت اللہ علیہ فرمان لگے احسان علی ظہیر یاد رکھ لے اگر تو فیل ہو گیا اسی مدینہ یونیورسٹی بند کر دیاں گے. اللہ اکبر کبیرہ. اور فرمان دے نا جدو میں القادیہ نے کتاب لکھیا سی نا تے میں گھر دے وچ تے چیئر تے بیٹھا سامنے میز پہ ہے تے لکھ دے نا مینوں نیند غالب آ گئی میں سو جانا. تے جدو میں ستا ادھر فجر دیاں اذاناں تہجد دی اذان ہو رہی ہے تے انہاں دی بیوی نے نا اہلیہ نے موڑے تو پھڑ کے تے ہلا کے تے اٹھا دیتا ہے کہ تہجد دا ٹائم ہو گیا نماز تہجد پڑھ لو. تے آج کل دیاں بیبیاں اللہ معاف فرمائے 1 بجے جناب سون تے کدے فجر دی نماز نو ضائع کر دین کی اولاد دی تربیت کرن گے. باپ بھی موجود ہے ماں بھی موجود ہے جوان تیاں تے بیٹے موجود نے
انہاں دی موجودگی دے اندر نیٹ دا گندا استعمال ہو رہا، ٹی وی دا استعمال ہو رہا، کی تربیت اسی کر رہے ہیں اپنی اولاد دی؟ اپنے ہاتھاں دے نال بیڑا گرک کر رہے ہیں اور پھر کہنے ہیں کہ جناب اولاد نافرمان ہو گئی ہے۔ فرما برداری تیری کتھوں کرن، تربیت نہیں صحیح کی تھی۔ ادھر اٹھایا جاندہ ہے تے علامہ صاحب فرمان گے کہ تو مینوں کرما والی اٹھا دیتا ہے تے میں تے بدر منیر محمد رسول اللہ دا دیدار کر رہا سی۔ کتاب لکھی فرمان گے کہ میں ریاض الجنہ دے وچ گیا، مینوں خواب آئی ہے کہ میں وینا کیا کہ ابو بکر و عمر عثمان و علی بھی پیغمبر علیہ السلام دے نال موجود نے۔ اتنی بات ہوئی ہے تے میں جدو پیغمبر علیہ السلام دے کو لگے وزن لگا ملن لگا وہاں جگاں دے پیر میرے حلوے کے تے مسکرا پینا ادھر تسی میں نو جگا دیتا ہے۔ اے خواب جیڑی ہے شیخ ابن باز رحمت اللہ علیہ نو دسی جان دی ہے تے ابن باز رحمت اللہ علیہ دیاں اکھاں ڈول پیندیاں۔ فرمان لگے نے علامہ ظہیر یاد رکھ لینا اللہ پاک دی ذات نے جیڑی تو کتاب القادیانیہ پیغمبر دی ختم نبوت واسطے لکھی ہے، اللہ نے تیری اس کوشش نو قبول کر کے نجات دا ذریعہ بنا دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ کیسے اللہ والے نے، اے لوگ نے جڑے اولیاء اللہ نے رب دے کولوں ڈرن والے نا، اللہ اکبر کبیرہ۔ آئیے ذرا سنیے دھیان نال، علامہ صاحب نے دوسری کتاب لکھی ہے اشیاء و سنہ، اشیاء و سنہ کتاب لکھی ہے، اہل تشیع دا تعارف کروایا اور اہل سنت دا فرق کی ہے۔ آج کل تے جناب سارا مکسی کر دیتا ہے نا، انہوں نے آج تو کنے سال پہلا فرق ظاہر کر دیتا ہے، اہل سنت اور نے، اہل تشیع اور نے۔ اور پھر تیسری کتاب علامہ صاحب رحمت اللہ علیہ نے جڑی لکھی ہے الشیعہ والقرآن، شیعہ کی نے اور قرآن کی ہے، شیعہ دی تعلیمات کی نے، رب دے قرآن دا فیصلہ کیا ہے۔ آج بھی جناب ماضی قریب دی اندر چند روز قبل انڈیا دی عدالت دی اندر ایک رافضی نے مقدمہ دائر کروایا ہے کہ قرآن مجید دیا 126 آیات انہیں نکالیا جائے۔ ابو بکر و عمر نے جان بجھ کے اپنے مفادات دی خاطر 126 آیتاں قرآن پاک دی اندر ایڈ کیتیاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ وعلامہ احسان علی رحمت اللہ علیہ تیری فقاہت تو قربان جاواں، جنہ نے آج تو جناب کتے 50 سال پہلا اشیاء والقرآن لے کے دس دیتا ہے کہ قرآن دے شیعہ قرآن دے تحفظ کرنے والے نہیں بلکہ قرآن دی تحریر کرنے والے نے۔ اور پھر چوتھی کتاب جری علامہ صاحب رحمت اللہ علیہ نے لکھی ہے الاسماعیلیہ، اے بھی ایک مذہب ہے۔ اور پھر اس مذہب دے اندر علامہ صاحب رحمت اللہ علیہ دی کتاب بجے پاکستان دے مکتبے اندر چھپن والی سی، پروف ریڈنگ واسطے گئی ہے۔ اور اطلاع جڑی ہے الاسماعیلیہ دے بانی آغا خان پیرس دے وچے او دے کول پہنچی ہے اور انہیں اسے ٹائم کراچی دے تاجران فون کیتا ہے کہ علامہ احسان علی ظہیر نو آکھو جنہ پیسہ چوندہ ہے پیسہ لے لوے لیکن کتاب نو شائع نہ کرے۔ اللہ اکبر کبیرہ۔ علامہ صاحب رحمت اللہ علیہ دے بھائی محبوب علائی حیدرآباد اندر سن، فون کیتا گیا، علامہ صاحب نو کراچی تو بلایا، ایک ہوٹل دے اندر ٹھہرے، اس جگہ تے رابطہ کر کے 2 اسماعیلی گروہ دے تاجر کراچی دے نامور پہنچے اور علامہ صاحب رحمت اللہ علیہ دے نال ملاقات ہوئی اور کہنے گے علامہ صاحب سنن وچ آیا ہے کہ تسی الاسماعیلیہ کتاب ساڈے خلاف لکھی ہے۔ علامہ صاحب رحمت اللہ علیہ فرمان لگے، احسان علی ظہیر رحمت اللہ علیہ فرمان لگے جب تک میرے جسم دے اندر جان ہے، خون دا آخری قطرہ موجود ہے، میں پیغمبر دے صحابہ دی وکالت کرتا رہاں گا، ایک کتاب انشاءاللہ چھپ کے منظر عام تے آئے گی۔ اتنی بات کیتی ہے، اے ہون کہنے لگے نے پیرے دی حکومت ہے فیصلہ ہے جو تسی منگنے جنہیں روپیے چاہی دینے پیسے چاہی دینے ساڑھے کو لے لو لیکن کتاب نو چھاپیا جینا۔ علامہ صاحب فرمانے گے تو آڈی اس دولت میں اپنے بوٹ دی نوک تے رکھنا ماں، میں صدیق اکبر اور حضرت عثمان و علی اور امیر معاویہ دا میں دفاع کرن تو بعد نہیں میں آ سکتا۔ اتنی بات کی تھی تو اٹھ کے چلے گئے۔ اللہ اکبر کبیرہ۔ این علامہ احسان علی ظہیر رحمت اللہ علیہ
किते उन्हां दी कुतब दा मुताला तो किया जाए ना। साड़ियां लाइब्रेरियां दे अंदर कुंड जनाब किताबां नूं खा गई, किताबां खत्म होने वालियां हो चुकियां ने, ज़हमत ही कोई नहीं कि किताबां नूं पढ़िया जाए। अल्लाह अकबर कबीरा। फेसबुक दा टाइम मिल जांदा है, व्हाट्सएप दा टाइम मिलदा है, और जनाब नेट दा मोबाइल दा ते टाइम मिलदा है, खेल दे मैदान वास्ते टाइम मिलदा है। नहीं तेरे को टाइम हैगा ते कुरान हदीस पढ़ने वास्ते तेरे को टाइम मौजूद नहीं। और वेखिए साडे इसराफ ने किन्नियां कुर्बानियां दित्तियां ने खत्मे नबूवत वास्ते। अज जनाब जिस बंदे दा दिल करदा है फलाने मरजई डॉक्टर दे कोल जनाब असीं दवाई लैण वास्ते जा रहे हैं, और याद रखो इन्हां दे कोलों इलाज करवाना भी पैगंबर दे अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है। एक कादियानी लोग गल करदे नहीं इन्हां दा अखलाक ही बड़ा चंगा है। की इन्हां दा अखलाक चंगा है? जिस मिर्जे ने अपनी किताब के अंदर लिखे है कि मैं एक दफा नहीं बल्कि कई दफा हजरत फातिमा रजी अल्लाह तआला दी गोद अंदर मैं सुता वा, ये अखलाक है? और तुसी जाके उन्हां दे रबवे हस्पताल के अंदर इलाज करवाओ जिथे पैगंबर दी खत्मे नबूवत का नाम है, उथे इन्हां डाकुआं ने अपने मिर्जे गुलाम अहमद कादियानी काने का नाम लिखे है। केड़े मूँह नूं जाके आंदे हो कि जनाब असीं फलानी जगह ते डॉक्टर को इलाज कराउणगे, उन्हां दा अखलाक बड़ा चंगा है। जिन्हें अपनी किताबां दे अंदर सहाबा इकराम दे मुतल्लिक जबान दराजियां ते लानतां बरसाइयां ने, इन्ना लिल्लाहि व इन्ना अलैहि राजिऊन। अज साडी पार्टनरशिप उन्हां दे नाल है। अज बात की जाए खत्मे नबूवत दी कि जनाब कोई नहीं ये पिंडां थावां ते ये शहरां दे विच चलदा जी हैगा। याद रख लो जिहड़ा पैगंबर दी खत्मे नबूवत दा डाकू है उहदे कोलों इलाज भी नहीं कराना चाहिए। अलामा साहब रहमतुल्लाह अलैह बड़े बीमार सन, एक डॉक्टर दे कोल चले गए। क्या डॉक्टर ने आख्या अलामा साहब तुसी ना चंद दिन बस आराम घर अंदर कर लवो ते तुहाडी सेहत तबीयत बिल्कुल ठीक हो जाएगी। फरमान लगे मैं जन्नतुल बकी दे विच कबर अंदर जाके आराम कर लवांगा, हुण मेरा दिल करदा मैं रज रज के पैगंबर दी खत्मे नबूवत दी वकालत कर लवां। मा काना मुहम्मदुन अबा अहदिम मिन रिजालिकुम वलाकिन रसूलुल्लाहि व खातमन नबिय्यीन। जगह जगह ते पैगंबर दी खत्मे नबूवत दा ऐलान कीता। जॉर्ज चिनियोर दी कॉन्फ्रेंस अल्लामा साहब रहमतुल्लाह अलैह ने फरमाया सी, और याद रख लो ना बारिश हो रही है। अल्लामा साहब फरमान लगे ना चंद नौजवान जेड़े ने उठ के इन्हां बासां नूं थाम लो, पकड़ लो ना, और जिन्हां ने बारे दे कतरियां तो और डर के घबरा के चले जाना है और चले जाओ ना। साडा साथ ओ देन जेड़े फातिमा दे बाबा दी खत्मे नबूवत दी खातर अपने सीनियां नूं गोलियां दे नाल छन्नी करवाना चाहते ने, और साडा साथ ओ देवे जेड़ा पैगंबर दी खत्मे नबूवत नाल प्यार करदा है, और साडा साथ ओ देवे जेड़ा सिद्दीक दी सदाकत नाल प्यार करदा है, और साडा साथ ओ दे जेड़ा फारूक दी अदालत नाल प्यार करदा है, और साडा साथ ओ दे जेड़ा उस्मान दे हया नाल प्यार करदा है, और साडा साथ ओ दे जेड़ा अली पाक दी शुजाअत नूं मनदा है, और जेड़ा अमीर मुआविया दे हिलम नूं तस्लीम करदा है। अल्लाह अकबर कबीरा। इधर मेरे वाल वेखिया जाए कौन इलामा एहसान ज़हीर रहमतुल्लाह अलैह अल बरेलविया किताब लिखी है। अल बरेलविया किताब लिखी। शहबाज शरीफ उस वक्त वजीर आला है, उन्हें ऐलान किया कि जेड़ा बंदा एहसान ज़हीर दी इस किताब का जवाब देगा मैं पूरे मुल्क के अंदर हलवे दियां देगा लावांगा। वो दिन गया, अज का दिन आया, किसी मां ने कोई ऐसा सपूत नहीं जमया जेड़ा अलामा साहब उस किताब का जवाब दे सके। ऐने साडे इस्लाम आए नहीं कि किताब का नाम को जो रखे है अंदर किताब चोरी करके रखी है, नहीं, बल्कि इलम बोल दे कि एहसान ज़हीर रहमतुल्लाह अलैह इलम दे समंदर सन। फिर इत्थे ही बस नहीं, फिर किते बात आई है शोरश कश्मीरी रहमतुल्लाह अलैह बड़े सगीर दे बड़े बड़े खुतबात के अंदर शोरश कश्मीरी का नाम है, और उन्हें जनाब एक दफा ना अल्लामा साहब रहमतुल्लाह अलैह मीनारे पाकिस्तान के अंदर ईद का खुतबा इरशाद फरमाया, दुआ की थी। बाद के अंदर शोरश कश्मीरी अल्लामा साहब रहमतुल्लाह अलैह बलगीर होकर गले मिल रहे ने ते नाल बात कर रहे ने।
احسان لے ظہیر خطیب میں بھی بڑا ہاں بڑی خطابت کیتی ہے اللہ دی قسم تیری تقریر سن کے تیرا خطاب سن کے اس طرح محسوس ہو رہا ہے کہ جس طرح خطابت دے میدان دے اندر تسی ساڈے استاد ہو تسی آج جڑی تقریر کر لئیے اس تو بعد اگر ایک تقریر بھی نہ کرو تے برے صغیر دے خطباء دے وچ پہلا نام احسان لئی ظہیر دا نام ہے اللہ اکبر کبیرہ شورج کشمیری نا ایک دفعہ آج سانو جناب کوئی عہدہ مل جائے نا تے اپنے آپ نو اہل حدیث کرانا کوئی عیب سمجھنے کی تیرے کو جے کوئی وزارت آ گئی ہے کی جے تیرے کو کوئی ڈگری آ گئی اپنے آپ نو اہل حدیث کرانا عیب سمجھنے شورج کشمیری رحمت اللہ علیہ علامہ احسان علی رحمت اللہ علیہ دے کار اندر آئے علامہ صاحب لائبریری دے اندر مطالعہ کر رہے آ کے کہنا کہ احسان علی ظہیر یار میں تینوں ایک نصیحت کرنی ہے تے میری گالوں موڑی نا تے غصہ بھی نہ کری علامہ صاحب رحمت اللہ علیہ کہنے لگے فرماؤ اے شورج کشمیری کہندا یار تسی ایڈے وڈے لیڈر ہو اور تہاڈی خطابت جیڑی ہے صرف ملک پاکستان ہی نہیں بلکہ دیگر ممالک دے ایواناں دے اندر تہاڈا نام گونجدا ہے تہاڈی فقاہت تے تہاڈی ذہانت تے تہاڈی قابلیت دے ڈنکے باجدے نے تسی بڑے مننے دنے سیاست دان جے یار کیتے رفع لیے دین تے اچھی آمین تے سلوار گٹیاں تے اچھے کرن دے چکراں جو کیتے نکل آئے نا تو بڑا وڈا لیڈر بن جائے علامہ صاحب رحمت اللہ علیہ کہنے لگے میرے خون دے اندر غیرت موجود ہے اور میرے خون دے اندر حیا موجود ہے پیغمبر دی ختم نبوت پیغمبر علیہ الصلوۃ والسلام دے نال وفاداری اور سنت دا احیاء میرے سینے دے اندر موجود نے شورج کشمیری یاد رکھ لے احسان لئی ظہیر دی جان تے جا سکتی ہے پیغمبر دی ایک بھی سنت نو جان بڑھ کے چھڑ نہیں سکتا اور بندے سوال کرنے گے یہ علامہ صاحب نے تے داڑھی نہیں سی رکھی اللہ اکبر کبیرہ اے چند دن قبل ابتسام لئی ظہیر حافظہ اللہ تعالی دعا فرماؤ اللہ پاک انہاں نو صحت ایمان عافیت والی زندگی عطا فرمائے علامہ صاحب دے متعلق ایک سیمینار ہوٹل دے اندر رکھنا سی اوتھے ایک سکالر آ کے کہنے لگے اے علامہ ابتسام صاحب تہاڈے والد صاحب نے تے داڑھی نو بڑا کٹیا وڈیا سی تے تسی بھی اس طرح کر لو نا تے علامہ ابتسام لئی ظہیر حافظہ اللہ تعالیٰ فرمان گے یاد رکھ لو ابتسام لئی ظہیر نے کلمہ اپنے باپ احسان لئی ظہیر دا نہیں پڑھیا بلکہ فاطمہ دے باب محمد دا پڑھیا ہے صلی اللہ علیہ وسلم اور پھر تیرا نقش قدم دے تے ابو بکر قدوسی صاحب نے کتاب لکھی ہے او دے اندر لکھی ہے اور او دے گواہ بھی ابتسام لئی ظہیر صاحب موجود نے انہوں نے لکھیا ہے کہ جدوں آخری دفعہ حجام کار کٹنگ کرن واسطے کار اندر آیا ہے تے علامہ صاحب نے فرمایا تھی ابتسام بیٹا آج تو بعد میں پیغمبر دی سنت داڑھی دا ایک بال بھی جیڑا ہے وہ میں نہیں بنواواں گا اللہ اکبر کبیرہ رب نو منظور ہویا اللہ دے نال ملاقاتاں کر لئیاں اینے لوگ جنہاں نے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی صحیح معنی دی اندر ختم نبوت دی چوکی داری کیتی ہے آؤ ذرا سنیے کتے بات آئی شریعت بھیل دی تو علامہ احسان لئی ظہیر رحمت اللہ علیہ نے حق سچ دا ساتھ دیتا ہے اور کتے بات آئی جناب تحریک نظام مصطفیٰ دی 1977 دی اندر بڑے بڑے علماء جدی اندر منور حسن بھی موجود ہے قاضی حسین احمد بھی موجود سی علامہ احسان لئی ظہیر رحمت اللہ علیہ بھی موجود چھن اور پھر اس موقع دے کسی نے کہا جی فلانی فقہ چلے گی کوئی فلانی فقہ نو بیل دے پیش کرنے واسطے آیا ہے لیکن احسان علی ظہیر رحمت اللہ علیہ فرمان گے کسی دی فقہ نہیں چلے گی اگر ملک دے اندر قانون چلے گا یا رب دے قرآن دا چلے گا یا شون محمد مصطفیٰ دا چلے گا پھر اس موقع تے ایک ریڈ لائن لگائی گئی ہے گولی دا آرڈر دے دیتا گیا ہے اس موقع تے قاضی حسین احمد موجود سن جدو علامہ صاحب رحمت اللہ نے پیچھے موڑ کے ویکھیا نا کہ گولی دا آرڈر ہو گیا ہے تے قاضی حسین احمد نے نا پیچھے واپس کاروال نو جا رہے آواز دی تھی قاضی صاحب کتھے جا رہے جے قاضی صاحب نے آکھیا کہ میں اپنی ماں دے کولوں اجازت نہیں لئی علامہ صاحب فرمان گے سانو انہاں ماواں نے جنم دیتا ہے کہ انہوں نے جمعے سانو پیغمبر دی ختم نبوت واسطے وے رب دے قرآن واسطے اور سونے محمد دے نظام واسطے سانو پیدا کیتے ہے جانتے جا سکتی ہے اگر میں اپنے کار جا کے اپنی ماں نے یہ بات کہی کہ ماں ہوتے شریعت بیل دی نظام مصطفیٰ دی بات آئی ہے تے میں اجازت لینے واسطے آیا تے مینوں ایمان ہے میرا یقین ہے کہ میری ماں نے اے بات کہنی سی کہ پتر احسان لئی تو کار لین کی آیا دیر کیوں کیتی ہے
اے ہو جی ماواں جنہاں نے رات اٹھ اٹھ دعاواں کیتیاں اپنے پتراں واسطے، اللہ نے انہوں نے منصب بھی عطا کیتے نے۔ آئیے ذرا توجہ کیجئے، پھر وقت او بھی آیا ہے کہ صدر صدام دی صدارت دے اندر کیتے علامہ صاحب نے عراق دے اندر تقریر کیتی ہے۔ عراقی سن کے حیران نے کہ یار اے کوئی اجمی نہیں کوئی عربی لگدا ہے، اللہ اکبر کبیرہ۔ کیتے مستجاب الدعوات نے احسان لئی دہی رحمت اللہ علیہ۔ اور پھر ایک وقت او بھی آیا ہے ضلع لچمن سنگھ دے اندر کانفرنس ہو رہی ہے، اس کانفرنس دے اندر 23 مارچ 1987 دے اندر ایک کانفرنس ہوئی ہے۔ حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ خطاب کر کے جان لگے، احسان لئی رحمت اللہ علیہ ملے، فرمانے گا یزدانی صاحب اجے تسی جانا نہیں، اللہ اکبر کبیرہ۔ اے بزرگ بابے جان دینے کہ جس کانفرنس دے اندر حبیب رحمان یزدانی شہید رحمت اللہ علیہ علامہ ظہیر رحمت اللہ علیہ نہیں ہویا کر دے سن، او جلسے نہیں سی پھبیا کر دے سجیا کر دے، اللہ اکبر کبیرہ۔ روک دیتے ہیں، یزدانی صاحب پیچھے بیٹھے نے، علامہ صاحب تقریر کر رہے نے اور ایک بات کہہ رہے نے، لوگوں یاد رکھ لو ایک وقت او بھی سی کہ پیغمبر دے صحابہ اس قدر کمزور سن لیکن اونا دے سینیاں دی اندر رب دا قرآن موجود سی، سونے محمد دا فرمان موجود سی، اونا نے ڈرے نہیں جھکے نہیں بلکہ پیغمبر علیہ السلام دا ہر موقع تے ساتھ دیتے ہیں۔ اور پھر اوتھے شعر پڑھ دینے، کافر ہے تو شمشیر پہ کرتا ہے بھروسہ، مومن ہے تو بے تیغ بھی لڑتا ہے سپاہی۔ اتنی بات کی تھی اے بام بلاسٹ ہوں دے تے خال کے کی کنو جا مل دینے۔ اور پھر کی تے میو سپتال لاہور دے اندر زیر علاج نے علامہ صاحب نو لے کے جایا جاندے، ایک لات جیڑی ہے چھنی ہو جاندی ہے زخمی ہے تے علامہ صاحب ہسپتال دے اندر بیڈ دے اتے آرام کر رہے نے۔ ادھر نواب زادہ نصر اللہ اور کیتے علامہ صاحب دے والد محترم ظہور الہی عیادت واسطے ہوندے نے، اکھاں ڈول پئیاں نے تے اپنے پتر دا کٹا پھٹا جسم ویکھے ہے، رون لگ پہ اور متھے تو بوسا دیتے ہے، رون لگ پہ کہنے لگے احسان لئی یاد رکھ لینا میں تینوں پڑھایا ہے تینوں لکھایا ہے صرف اس واسطے کہ تو دین دا طالب علم بن کے اور دنیا دے اندر ڈنکے دے اندر ہر جگہ تے جا کے پیغمبر دی ختم نبوت دا اعلان کیتا ہے، صحابہ رسول دا وکیل بنے ہے، اللہ تینوں بڑے منصب عطا فرمائے گا۔ یقیناً جان دیو کہ باپ دے سینے دے اندر بیٹے دی کس قدر محبت ہوندی ہے، اللہ اکبر کبیرہ رو پہ۔ پھر اسے مقام تے کہ کرنل آیا ہے، انہیں آکے آکھیا کہ ضیاء اللہ نے تیاڑے واسطے ایک گلدستہ بھیجے ہے۔ علامہ صاحب رحمت اللہ علیہ فرمان لگے ضیاء اللہ کو جا کے کہہ دئی تیرے گلدستے نو احسان لئی دیر نے قبول نہیں کیتا، اپنے پاس رکھیے اور فیصلہ قیامت والے دن رب دی عدالت دے اندر ہوئے گا، اللہ اکبر کبیرہ۔ اور پھر اوتھے میو ہسپتال دے اندر زیر علاج نے ایران دے وچوں عراق دے وچوں صدر صدام نے طیارہ بھیجے ہے کہ سعودی حکومت نے طیارہ بھیجے ہے کہ علامہ صاحب تسی ساڈے کول آؤ اسی تہاڈا علاج کروانے ہاں۔ علامہ صاحب رحمت اللہ علیہ دے جسد نو انم دے جسم نو او جناب کتے بیڈ تے لٹا کے طیارے اندر رکھیا گیا ہے۔ سعودیہ دی علامہ صاحب رحمت اللہ علیہ نے قبول کیتی انہاں دی خدمت، اوتھے جان تو پہلا بے نظیر علامہ صاحب رحمت اللہ علیہ دی عیادت واسطے آئیے اور اجازت منگیے، دسن والے نے دسیا علامہ صاحب دروازے تے بے نظیر کھڑی ہے تو آڈی عیادت کرنے واسطے آنا چاہتی ہے، اجازت ہے وے؟ ادھر ویکھو احسان لئی دی ہیر دے اندر غیرت حیا دیکھیے، فرمانے گے یاد رکھو میں اہل حدیثاں دا پتر ہاں، میں اس بات نو پسند نہیں کردا، جدوں میں بالکل ٹھیک سی میں تے ادھا بھی ملنا اینو پسند نہیں کیتا، ہن تے میں جنتاں دا راہی بنن والا ہاں، ہن میں ایدہ چہرہ کس انداز دے نال او کس منہ دے نال تکا پوری زندگی لوگاں نو حیا سکھایا ہے، لوگاں نو غیرت سکھائی ہے۔ ادھر ریاض دے اندر ملٹری ہسپتال دے اندر علامہ صاحب دے رہے علاج نے ادھروں جناب 30 مارچ اور دن سوموار دے علامہ صاحب 1987 علامہ صاحب رحمت اللہ علیہ زیر علاج نے، اللہ اکبر کبیرہ کیتے اوتھے بھی رب دے قرآن دیاں تلاوتاں کر دے، نماز اس حالت دی اندر بھی نماز انہوں نے پڑھ کے دسی ہے۔ ادھر فجر دی اذان ہونے والی ہے،
خالق حقیقی نو جا ملے انا للہ و انا الیہ راجعون۔ آج ضرورت ہے کہ سانو دسیا جائے کہ ساڑھے اسلاف نے کس قدر ختم نبوت واسطے دن رات محنتاں کیتیاں نے، کوششاں کیتیاں نے، کاوشاں کیتیاں نے۔ اور ادھر ویکھیے ساڑھے اسلاف نے مولانا رفیق مدن پوری رحمت اللہ علیہ نے کس قدر دین دی خدمت کیتی ہے۔ مولانا حافظ عارف شاکر صاحب رحمت اللہ علیہ کس قدر نبی نہ ہون دے باوجود بھی اکھاں والے نالوں زیادہ کم کر کے گئے۔ آج در و دیوار اے مسجد انہاں واسطے صدقہ جاری ہے۔ اگر اللہ نے اولاد نہیں دیتی تے الحمدللہ سارے انہاں دے روحانی فرزند کیتے انہاں دی تہجد دا تذکرہ کیتے انہاں دی نماز دا تذکرہ کر دینے۔ کیوں کہ یار جڑا بندہ رب دا مخلص ہو کے بن جاندے ہے وہ قبران دے اندر چلا بھی جاندے ہے، او دا ذکر جڑا ہے پھر بھی مساجد دے ممبر دے اتے ہوندا رہندے ہے۔ دعا فرماؤ اللہ پاک دی ذات جڑے اکابرین ساڑے دنیا تو چلے گئے اللہ انہاں دی قبر نو کروڑ کروڑ جنت دی کیاری بنائے۔ اور 30 یوتھ فورم دے نوجواناں نے یہ سفارش کیتی ہے، یہ چند اشعار اے علامہ صاحب رحمت اللہ علیہ دے متعلق لکھے نے۔ دعا فرماؤ اللہ پاک یا شہید اسلام دے درجات بلند فرمائے۔ خطیب ملت ہے سی علامہ احسان غیر ملکاں تے پاکستان دنیا من گئی ہے۔ خطیب ملت ایسی علامہ احسان غیر ملکاں تے پاکستان دنیا من گئی ہے۔ پڑھو سے ملیا جس نو حضرت عثمان بنیا جنت البقیع دا مہمان صحابہ نال سنگ رل گئے۔ اے خطیب اسلام رحمت اللہ علیہ دیوبندی مکتبہ فکر دے مولانا عبد المجید ندیم رحمت اللہ علیہ فرماندے نے کہ علامہ صاحب رحمت اللہ علیہ مسجد نبوی دے دروازے تے کھڑے نے، میرا بازو پکڑے ہے جنت البقیع اندر لے گئے، اوتھے امام مالک رحمت اللہ علیہ دی قبر مبارک ہے، اوتھے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی قبر مبارک ہے۔ اوتھے کھڑے ہو کے نہ کہنے لگے اللہ احسان لئی دے ہیر نو اے جگہ چند قدم چند فٹ دی اللہ عطا کر دے۔ اے دعا کیتی ہے، ایک مہینہ کمو پیش گزری ہے، اللہ پاک دی ذات نے جنت البقیع دی اندر علامہ احسان نو جگہ عطا فرما دیتی ہے۔ اللہ پاک دی ذات انہاں دے درجات بلند فرمائے، اونچی کہہ دیو آمین۔ خطیب ملت ایسی علامہ احسان غیر ملکاں تے پاکستان دنیا من گئی ہے۔ پڑھو سے ملیا جس نو حضرت عثمان بنیا جنت البقیع دا مہمان صحابہ نال سنگ رل گئے۔ صدر صدام دی صدارت وچ کیتا جو خطاب اٹھ کے صدام نے آکھے خطیب لاجواب خطاب کیتا جا عربی زبان عراقی سن کے ہو گئے حیران صحابہ نال سنگ رل گئے۔ حبیب تے ظہیر سن موتی انمول حبیب تے ظہیر سن موتی انمول بلا لے رب نے اپنے کول کرتے سی ہر جاتے حق دا اعلان صحابہ نال سنگ رل گئے۔ او کموں کی ستان کموں کی دا جوان جنت البقیع ستا علامہ احسان او کیتا ظالمان گلشن ویران او کیتا ظالمان گلشن ویران او بنے جنت البقیع دے مہمان نثار ٹر گئے او قیمتی جوان صحابہ نال سنگ رل گئے۔ دعا فرماؤ اللہ پاک دی ذات جتنے ساڑھے اکابرین دنیا تو چلے گئے اللہ پاک دی ذات انہاں دی قبر نو کروڑ کروڑ جنت دی کیاری بنائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔